الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلہ و صحابہ یا نور اللہ۔ قادر دی تقدیر دا کسے بیت نہ پایا، لا ابالی درگاہ دا کچھ انت نہ آیا۔ آدم کڈ بہشت تھی وچ زمین رلایا، 6 مہینے نون طوفان دے اندر پھرایا۔ ابراہیم خلیل نے وچ چخا دے پوایا، اسماعیل زبی نو چھری تھلے لے آیا۔ 40 سال یعقوب نے وچھوڑا پایا، یوسف جینو خوہ دے وچ سٹایا۔ موسیٰ نو کوہ طور تھی منہ دے ول سٹایا۔ 60 سلیمان تخت تھی پباں بار جھکایا۔ آبلے گت ایوب نو پیا صبر آزمایا، در کلوتر زکریا سنے رخ چرایا۔ یحییٰ دا سر کٹ کے وچ تھال رکھایا، دند رسول پاک دا شہید کرایا۔ حسین علی مقام یزیدیاں کولوں کہایا، پتھر وٹے پے انہاں نو ارشد، جنہاں لئی رب نے عرش سجایا۔ اسی تسی کون آ کمینے، امتی اسی ساڈا کیے پایا۔ سبحان اللہ۔ بڑائی مہربانی چینل کو لائک شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔